علی موگی قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ تعالی علیہ آپ اپنی کتاب تفسیر مظہری دے اندر اس بات لکھتے ہیں کہ عالمی ارواح دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جڑی روح مبارک سی نا جی تے آپ فرماندے نے کہ او آپ دی روح مبارک تمام انبیاء کرام دی روحاں نو فیض دے رہی سی اور فرمایا کہ مولا کائنات حیدر کرار شیر خدا علی المرتضی آپ دی جیڑی روح مبارک ہے نا او تمام ولیاں نو فیض دے رہی سی تے ہون ذرا تسی او جماعت دے اندر نظر دوڑاؤ نا کیڑی جماعت ہے جن دے اندر ولی موجود نے شیر ربانی آپ اہل سنت و جماعت دے اندر مجدد الف ثانی آپ اہل سنت و جماعت دے اندر بابا فرید الدین گنج شکر آپ اہل سنت و جماعت دے اندر کوٹلہ شریف دے پیر اہل سنت و جماعت دے اندر گولڈہ شریف دے پیر اہل سنت و جماعت دے اندر داتا صاحب اہل سنت و جماعت دے اندر امام بری سرکار اہل سنت و جماعت دے اندر خواجہ معین الدین چشتی اجمیری آپ اہل سنت و جماعت دے اندر آل حضرت سرکار بریلی شریف دے تاجدار آپ اہل سنت و جماعت دے اندر چشتیاں دے جننے پیر اہل سنت و جماعت دے اندر سہر وردیاں دے جننے پیر اہل سنت و جماعت دے اندر نقش بندیاں دے جننے پیر اہل سنت و جماعت دے اندر غلام مرتضی فنا فی الرسول اہل سنت و جماعت دے اندر غلام مرتضی نور محمد فنا فی الرسول اہل سنت و جماعت دے اندر حضرات ادھر ذرا ویکھو نا جدھر ولی پائے جا رہے نے او اہل سنت و جماعت ہے ایتھوں پتہ چل رہا ہے اگر عالمی ارواح دے اندر مولا کائنات دی روح جنہاں نو فیض دے رہی سی او بھی اہل سنت و جماعت سن اور آج بھی آپ دا جسم مبارک جنہاں نو فیض دے رہا ہے وہ بھی اہل سنت و جماعت دے ولی نے وہ بھی اہل سنت و جماعت دے جڑے مولا علی نو من دے نے انہاں نو پیراں نو بھی مننا تے جڑے پیراں نو من دے نے تے انہاں دا پیر بھی مولا میرا علی شیر خدا علی فرمان مصطفیٰ دا میرا بھرا علی فرمان مصطفیٰ دا میرا بھرا